الحمدللہ ساڈے سارے واسطے سعادت مندی اور خوش بختی ہے۔ الحمدللہ سانو ذکر حیدر قرار حضرت علی مرتضیٰ کرم اللہ تعالی وجہہ الکریم کرن دی سنن دی سعادت نصیب ہوئی۔ اللہ کریم اس مبارک ذکر دے توسل نال زندگی وچ بار بار یہ مبارک مہینہ دیکھنا نصیب فرمائے۔ گفتگو دا عنوان ہے حضرت علی اور قرآن فہمی، یعنی جس طرح قرآن پاک نو حضرت علی نے سمجھیا ہے نا، کائنات دے وچوں کو دوسرا فرد اس طرح قرآن نو سمجھ نہیں سکے۔ یہ عنوان ہے اور ادھر انشاءاللہ تعالی چند چیزاں قرآن پاک وچوں پیش کرن دی کوشش کریں گے۔ اس دی وجہ یہ ہے کہ رحمت کونین نانا حسنین صلی اللہ علیہ وآلہ وسلم نے حضرت علی مرتضیٰ شیر خدا حیدر قرار نو قرآن پاک دے نال آپ جوڑے ہے، حضور نے خود جوڑے ہے اور فرمایا علی مع القرآن والقرآن مع العلی لن یفترقا حتی یرد علی الحوض۔ حضور نے فرمایا قرآن علی نالے اور علی قرآن نالے، اور انہاں دی سنگت انہاں دا تعلق ایڈا پختہ تے ایڈا مضبوط ہے کہ اے دوویں ایک دوسرے تو جدا نہیں ہوں گے، یعنی جتھے قرآن ہوئے گا اتھے علی ہوں گے، جتھے علی ہوں گے اتھے قرآن ہوئے گا۔ اور حدیث پاک دے آخری جملے صحیح مسلم، امام مسلم میں صحیح مسلم چلے کے آئے نے، حضور نے فرمایا حتی یرد علی الحوض، قیامت والے دن بھی جدو یہ آن گے نا حوض کوثر تے فرمایا علی اکیلے نہیں آن گے بلکہ علی بھی ہوئے گا نال قرآن بھی ہوئے گا۔ تو جس چیز نو حضور جوڑن انہوں پھر توڑ کون سکتا ہے؟ تو قرآن علی نال اور علی قرآن نال۔ تین چار حدیث مبارکہ سنو کس طرح قرآن علی نال اور علی قرآن نال۔ رحمت کونین نانا حسنین صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا النظر الی القرآن عبادت، قرآن کی زیارت کرنا عبادت ہے۔ قرآن پاک دی زیارت کرنا۔ ان دوسری حدیث سنو، فرمایا النظر الی وجہ علی عبادت، علی دا چہرہ ویکھنا بھی عبادت۔ جس طرح قرآن پاک دی زیارت کرن تے عبادت دا ثواب ملتا ہے، علی پاک دی زیارت کرن تے بھی عبادت دا ثواب ملتا ہے۔ تیسری حدیث پاک رحمت کونین نانا حسنین صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا قرآن کا پڑھنا بھی عبادت ہے۔ پھر فرمایا الف لام میم، میں نہیں فرماندہ کہ ایک لفظ ہے بلکہ فرمایا تین حرف نے، الف علیحدہ حرف، لام علیحدہ حرف، میم علیحدہ حرف، جڑا ایک مرتبہ ہی پڑھے گا خالق مالک انہوں تین نیکیاں دا ثواب عطا کرے گا۔ قرآن دا پڑھنا عبادت کہلاندہ ہے۔ ذکر علی عبادت، علی دا نا لینا بھی عبادت کہلاندہ ہے۔ پھر فرمایا لا یمسہ الا المطہرون، قرآن نو پلیت چھو نہیں سکتا،
قرآن دے نیڑے ناپاک آ نہیں سکتا. پتہ لگیا یہ قرآن دی صفت ہے. قرآن دی زیارت کریے عبادت دا ثواب ہے. یہ قرآن دی صفت ہے. قرآن پڑھیے عبادت دا ثواب ہے. یہ علی دا مقام ہے. زیارت کریے عبادت دا ثواب ہے. نام لئیے عبادت دا ثواب ہے. قرآن دی تیجی صفت ہے کہ کوئی پلید چھو نہیں سکتا. یہ قرآن نے فرمایا جے کوئی پلید قرآن تک نہیں نہ آ سکتا. انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. اے حبیب جس طرح اساں نے پلیتاں نو قرآن تو دور کر چھڈیا ہے تیرے گھر والیاں نو بھی پلیتاں تو دور کر چھڈیا ہے. کیوں؟ قرآن علی نال ہے. بولیے بھی علی قرآن نال. اور اس امت دے سب تو بڑے مفسر کون نے؟ حضرت عبداللہ ابن عباس رضی اللہ عنہ. حضور پاک نے دعا کی تھی حضرت عبداللہ واسطے کہ یا رب میرے اس چچا زاد بھائی نو قرآن دا مفسر بنا دے. اے رئیس المفسرین یعنی جننے بھی مفسر نے انہاں دے سردار نے انہاں دے بادشاہ نے. لیکن جدو حضور پاک دا وصال مبارک ہویا ہے نا ادو انہاں دی عمر سی 12 سال. حضور دعا پہلے دے گئے عمر سی حضور دے پردہ کرن تے 12 سال تے پھر قرآن دے مفسر کیویں بن گئے؟ قرآن دے مفسر عبداللہ ابن عباس ادو بنے جدو مولا کائنات دی شاگردی وچ آئے. یعنی جڑا قرآن پاک دا سب تو بڑا مفسر ہے وہ مولا کائنات مولا علی شیر خدا دا شاگرد ہے. تے شاگرد دا کی مقام ہے؟ ذرا سنو. جڑے صحابہ سی نا بدری آپ صلی اللہ علیہ وسلم دے پردہ کرن تو بعد لوگ انہاں نو تبرک سمجھدے سے کہ یہ حضور پاک دا تبرک ہے. جنگاں چ نہیں سی بھیجدے کہ کدھر انہاں چ کوئی شہید نہ ہو جائے. یعنی ایک خاص پروٹوکول تے خاص اللہ نے عزت دیتی سی. اور علماء نے لکھیا ہے بدری صحابہ دے وسیلے نال اللہ پاک دی دعا بارگاہ وچ دعا کیتی جائے تے اللہ پاک دعا قبول فرما لیتا ہے. جلیل القدر عمران لے کسی دی عمر 60 سال کسی دی 70 سال. عبداللہ ابن عباس دی عمر مبارک سی 13 سال. حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ حضرت عبداللہ ابن عباس نو بدری صحابہ دے نال بٹھاندے سے بلکہ پہلے لمبر تے انہاں نو بٹھاندے سے. کسی نے اعتراض کر دیتا کس گل تے کہ بچہ ہو کے ان وڈیاں دے نال بہن لگ پیا عمر تھوڑی ہے تے ذرا کو مہربانی کرو. جدوں انہاں اعتراض کیتا تے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے سارے دے سامنے قرآن دی آیت پڑھی. فرمایا دسو اذا جاء نصر اللہ والفتح ادا کی مطلب ہے؟ کسی نے کی کیا؟ کسی نے کیا کہ اللہ پاک فرما رہے ہیں جدو میری اللہ پاک دی طرف مدد آ جاوے تے فتح تے کامیابی آ جاوے تو تسی لوگاں نو ویکھو گے کہ وہ دھڑا دھڑ اسلام دے وچ داخل ہو رہے ہیں وغیرہ وغیرہ. جدو سارے نے تفسیراں کر لیاں نا ہن منڈے دی واری آ گئی اور جن دی عمر 13 سال سی. ہن حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے انہاں نو پوچھا کہ جناب اس آیت دا کی ترجمہ ہے؟ مطلب کی ہے؟ اذا جاء نصر اللہ والفتح. عبداللہ ابن عباس کہن لگے اے دے وچ نبی پاک دے دنیا تو جان دا اشارہ ہے. یعنی حضور پاک دے وصال دی اس آیا مبارکہ چ خبر دیتی جا رہی کہ ہن تہاڈا دین مکمل ہو گیا ہے اللہ دی مدد آ گئی ہے تانوں کامیاب مل گئی ہے. مطلب ایسے کہ حضور نے چلا جانا ہے. جدو آپ نے اے تفسیر بیان کیتی تے عمر پاک کہن لگے اینو میں تہاڈے تو پہلے نمبر تے تاں بٹھانا کہ بڑے قرآن دا علم زیادہ ہے. کدا علم زیادہ ہے؟ بولیے. ہن ساڈے معاشرے چ کی ہے؟ ساڈے معاشرے چ بھی فقدان ہے کہ جی وہ بچے دی عمر 12-13 سال ہے گا تو ہن پہلی صف سے کیوں پہن لگ پیا بھاویں انہوں قرآن پاک دے 15 پارے ہی آندے ہون
بھاویں انہوں تواڈے نالوں نماز دے تلفظ مخارج ادائیگی ہوندی تواڈے نال ٹھیک ہوئے، اگر انہوں اللہ پاک عزت دے رہا ہے تو پھر دینی چاہیے کہ نہیں؟ بلکہ ایک حدیث پاک سنو، آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا حافظ قرآن اسلام کا جھنڈا اٹھانے والا ہے، اور فرمایا جس نے حافظ قرآن کی عزت کی اس نے اللہ پاک کی عزت کی۔ اور اگلا جملہ بڑا سخت ہے، آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس نے حافظ قرآن کی اہانت کی، یعنی بےعزتی کی تھی، حافظ قرآن نو ذلیل کیتا، آپ صلی اللہ علیہ وسلم فرماندے نے اللہ پاک فرماندا ہے میری اس بندے تے لعنت ہے کہ تسی صفت دی تے عزت کر دے ہو۔ قرآن اللہ دی صفت ہے، قرآن اللہ دی کی ہے صفت ہے، ایدی تے تسی عزت کر دے ہو، ایدہ تے ادب احترام کر دے ہو، تے جدے سینے وچوں صفت آ جاوے۔ تو حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ حضرت عبداللہ ابن عباس نو اینا پروٹوکول کہ بدری صحابہ دے نال بٹھان دے سی، کیوں بٹھان دے سی؟ کہ انہاں کولے قرآن دا علم، بولیے بھی، انہاں کولے قرآن پاک دا علم زیادہ ہے، تے جے شاگرد دا اے عالم ہے، جے شاگرد دا اے عالم ہے تے پھر استاد دا کی عالم ہوگے گا؟ یعنی حضرت علی مرتضی شیر خدا حیدر قرار کرم اللہ تعالی وجہہ الکریم۔ تو آپ انہوں اللہ پاک نے جو سمجھ قرآن پاک دی عطا فرمائی، یہ پوری جماعت صحابہ تے پوری جماعت اولیاء تے پوری جماعت اہل بیت افراد بھی نے، صحابہ بھی نے، لیکن علی طرح کوئی قرآن سمجھ سکیا نہیں۔ اور انہوں دیتے مثالہ سنو، رات دا وقت سی، اندھیری رات سی، دو عورتاں نے بچے پیدا کیتے، ایک دے ہاں بیٹی پیدا ہوئی تے دوسری دے ہاں بیٹا پیدا ہوئی، لیکن کوئی عورت بھی بیٹی قبول کرنے واسطے تیار نہیں، ہر ایک کہے میرا بیٹا ہے، ہر ایک کہے میرا بیٹا ہے، ہر ایک کہے میرا بیٹا ہے۔ ایک کیس آ گیا مولا کائنات مولا علی شیر خدا دی بارگاہ وچ، رات دا وقت سی، کول تیسرا شخص ہے نہیں سی یا تیسری عورت ہے نہیں سی، ہن کوئی اور بیٹی قبول کرنے واسطے تیار ہی نہیں۔ آپ نے فرمایا عقلی دلیل دیا کہ نقلی؟ وہ کہنے لگے حضور دو میں دے دیو۔ آپ نے فرمایا تلوار پکڑو، تلوار تے منڈے دے حصے کرو دو، ایک انہوں دے دو تے ایک انہوں دے دو۔ جن نے جایا سی تڑپ کی کہنے لگی مینوں نہ دیو، سارا ہی انہوں دے دیو، سارا ہی انہوں۔ او ان جدو تڑپی تے پیر علی کہنے لگے ماں اے جڑی آدھی سارا ہی دے دے، آئے آئے ماں اے، دوجی کہنے لگی نا پیر علی یہ دوڑا فیصلہ ٹھیک نہیں، میں ماں میں جمع، جدو انہیں عقلی دلیل نہ منی، پیر علی ان پھر قرآن لے آئے، تے قرآن لے آ کے پیر علی کہندے نہیں جاؤ تنہائی چ جاؤ کمرے وچ اپنے دودھ لے کے آؤ، تھوڑا تھوڑا اپنے جسم دے وچوں نکال کے، جدو دودھ لے آندا گیا، دودھ دا وزن یعنی بظاہر جڑا سیمپل ایک کے، لیکن جدو وزن کیتا گیا، جدہ منڈا سی اودا دودھ وزنی سی، جدی کھوڑی سی اودا دودھ ہولی سی، ادو لوگ حیران ہو گئے تے دودھ اودا ہی وزنی سی جڑا آندی سی سارا ہی میں انہوں دے دو مینوں نہ دیو۔ او لوگ حیران ہو گئے کہنے لگے علی پاک اے تسی کتھوں لیا ہے؟ تے پیر علی کہنے لگے رب دے قرآن وچوں لیا ہے۔ کتھوں لیا ہے؟ تے پھر مولا کائنات مولا علی شیر خدا نے قرآن پاک دے چوتھے پارے سورہ نساء دی آیت پڑھی، میں بھی پڑھن لگی، آپ کہنے لگے اللہ پاک فرماندا ہے یوصیکم اللہ فی اولادکم للذکر مثل حظ الانثیین، رب رحمان تانوں تہاڈی اولاد دے بارے وصیت کردا ہے، اولاد دے بارے وصیت کردا ہے، اور خالق مالک فرماندا ہے میں مرد واسطے دو حصے رکھے نے تے عورت واسطے ایک حصہ بنایا ہے۔ تے فرمایا اے غزا وچ بھی معاملہ ہے، جویں قرآن نو علی پاک نے سمجھیا کوئی سمجھ سکیا نہیں۔ دوسرا سنو، اے زمانہ ہے حضرت عمر پاک دا،
گھر والے نے شادی کی منڈے دی تے 6 مہینوں تو بعد ہی بچہ ہو گیا جنہ دے بیٹے دی شادی کی جدو 6 مہینے تو بعد بچہ ہویا تے گھر والے رولا پا دیتا انہاں کہا عورت بچہ پیچھے لے کے آئی ساڈا نہیں 6 مہینے تو بعد بھی کدے بچے ہوئے کیس آ گیا عمر پاک کولے تے عمر پاک نے انہاں دیاں دلیلاں تے انہاں دی گواہیاں سن کے فیصلہ کر دیتا کہ اس عورت نو سنگسار کیتا جائے سنگسار دا مطلب بھی پتھر مار مار کے نو مار دیتا جائے شہید کر اے ہوئے دی توبہ ہے او بی بی نو لے کے جا رہے سن تے او بندے تے منتخب سن جڑے یعنی یہ کام کرتے سن سنگساری والا جدو وہ جا رہے سن نہ لے کے تے اگو پیر علی آ رہے سن تے پیر علی مسکرا کے فرماندے نے کہ جناب کدے لے کے جا رہے سے عورت نو وہ کہنے لگے جی عمر پاک دے کولے کیس آیا تے انہاں نے فیصلہ کیتا تے اساں نے انہوں سنسار کرنے واسطے جا رہے آپ نے فرمایا پیچھے لے چلو جدو پیچھے لے کے گئے سلام دعا ہوئی کہنے لگے جی تسی فیصلہ کیتا ہے جی کیوں گھر والے کہندے نے 6 مہینے دا بچہ نہیں ہوندا یہ 6 مہینے تو بعد انہیں بچہ پیدا کر دیتا لہذا ساڈا بچہ نہیں یہ پیچھے لے کے آئی پیر علی مسکرا کے کہندے نے کون آندا 6 مہینے دا بچہ نہیں ہوندا ہو پیندا ہے ادوں ان سارے لوگاں نے جناب کن کھڑے کیتے تے کہنے لگے علی پاک کتھے لکھیا ہے بھی 6 مہینے دا بچہ ہو پیندا ہے تے پیر علی مسکرا کے فرماندے نے قرآن وچ لکھیا ہوا پھر علی پاک نے قرآن دیاں 2 آیتاں پڑھیاں آپ نے فرمایا اللہ پاک فرماندا ہے وحملہ وفصالہ 30 شہرا مدت حمل پیٹ والی مدت تے دودھ پلان والی مدت اللہ پاک فرماندا ہے 30 مہینے تے دوجے مقام تے اللہ نے دودھ پلان والی مدت نو علیحدہ بھی بیان کیتا ہے وہ قرآن دا دوسرا پارہ ہے فرمایا حولین کاملین لمن اراد ان یتم الرضاعہ اللہ پاک فرماندا ہے ماں اپنے بچے نو 2 سال دودھ پلاوے پیر علی فرماندے نے 30 مہینیاں دے وچوں 24 مہینے کٹ دئیے تے باقی کنے مہینے بچدے نے تے بندے 6 بھی نہیں بولے چلو کوئی گل نہیں 6 تے پیر علی کہنے لگے 6 مہینے دا بچہ لے آئیے ہن اس ہستی نے جملہ بولیا جدی زبان تے فرشتہ بولدا ہے اس ہستی نے جملہ بولیا جس دے بارے حضور فرماتے ہیں الحق ینطلق علی لسان عمر میرا عمر وہ ہے جس کی زبان پر حق بولتا ہے اس ہستی نے جملہ بولیا جس دے سائے تو شیطان نس جاندا ہے او ہستی جملہ بول کے کہندی لولا علی لہلک عمر اج اگر علی نہ ہوندے تے عمر نے بھی ہلاک ہو جانا سی عمر پاک نے بھی کی ہو جانا سی ہلاک ہو جانا سی ایٹی وڈی ہستی دا جملہ ہے یعنی عمر پاک ورگیاں نو بھی پیر علی دی ضرورت ہے کہ اسی پھر کیڑی جگہ تے کھڑے ہیں بھئی اسی کہیے کہ وہ دے تو بغیر گزارا تے انہاں تو بغیر گزارا ہونا نہیں جس طرح قرآن و علی پاک نے سمجھیا کوئی سمجھ سکیا ہی بولیے نہیں یہودی آ گیا یہودی آ کے کہنے لگا جی میری داڑھی جڑی نا گرلی ہے تے دہاڑی داڑھی گلی ہے اے کتھے فرمایا قرآن وچ کتھے قرآن چ لکھے وہ آندے جی کتھے لکھا ہے پیر علی نے پھر قرآن پڑھیا اے ان قرآن پاک دا 13واں پارہ ہے آپ نے پڑھا والبلد الطیب یخرج نباتہ باذن ربہ والذی خبث لا یخرج الا نقیدا آپ کہنے لگے اللہ پاک فرماندا ہے جڑی زمین پکیزہ ہوئے زرخیز ہوئے ان تے فصل بھی زیادہ ہوندی ہے تے جڑی بنجر ہوئے او دے تے فصل بھی ورلی ورلی تیلا تیلا تے علیحدہ علیحدہ ہوندی ہے آپ کہنے لگے میری زمین بڑی زرخیز ہے کہ اللہ نے میں نو دولت ایمان تے اسلام دے چھوڑے ہے تیری زمین بنجر ہے اس واسطے فصل بھی تیلا تیلا تے علیحدہ علیحدہ ہوئی ہے جس طرح قرآن نو علی سمجھیا کوئی سمجھ سکیا ہی اور اس کی وجہ کی ہے کہ حضور نے فرمایا قرآن علی نال
بولیے علی قرآن نال، قرآن علی نال تے علی قرآن نال۔ پھر اسی کہندے ہوندے ہاں میرے علی کا قرآن سے مزاج ملتا ہے، میرے علی کا قرآن سے مزاج ملتا ہے، کل ایمان کا ایمان سے مزاج ملتا ہے، میرے علی کا قرآن سے مزاج ملتا ہے۔ اللہ اکبر، جنہیں مولا کائنات نے قرآن نو سمجھے آئے، کائنات وچ کوئی دوسرا فرد سمجھ سکیا؟ اللہ اکبر، مدینہ شریف نماز فجر جناب حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے نماز فجر پڑھائی ہے۔ جدو نماز پڑھا کے بعد تشریف لے کے گئے، حضرت حذیفہ بن یمان آ رہے سن۔ حضرت حذیفہ بن یمان نو عمر پاک کہنے لگے آج صبح کس حال وچ کیتی ہے؟ حضرت حذیفہ بن یمان عرض کرتے نے اے عمر پاک، آج میں صبح اس حالت وچ کیتی ہے کہ حق مینوں چنگا نہیں لگدا، حق مینوں چنگا نہیں لگدا۔ پھر کہنے لگے جیڑی چیز میرے کولے او رب کول بھی نہیں۔ تیجے نمبر تے حضرت حذیفہ بن یمان کہندے نے اے عمر پاک، رب یہودی بھی سچے نے، عیسائی بھی سچے نے۔ نمبر 4 حضرت حذیفہ بن یمان عمر پاک نو کہندے نے میں فتنے نال محبت تے بیان کرنا، میں صبح اس حالت چ کیتی ہے کہ میرے وچ 4 چیزاں پائیاں جاندیاں نے۔ عمر پاک نے حذیفہ بن یمان دے گریبان تو پکڑ لیا کہ کی بیان ہے کہ تینوں حق چنگا نہیں لگدا، فتنے نال محبت تے پیار کرنا ہے، کہنا ہے جڑی چیز میرے کولے رب کولے نہیں، یہودی بھی سچے عیسائی بھی سچے، کی بیان ہے؟ جدو گریبان تو پکڑے آئے پیر علی تشریف لے کے آ گئے، پیر علی آ گئے تے پیر علی عمر پاک نو فرما دے نے کی بنیا صبح صبح؟ تے حضرت عمر فاروق حضرت حذیفہ بن یمان دی گل سنا دے نے کہ یہ آندے نے جناب مینوں حق چنگا نہیں لگدا تے میں فتنے نال پیار کرنا، فتنے نال تے جیڑی شیخ میرے کولے رب کول کوئی نہیں، تے یہودی بھی سچے تے عیسائی بھی، تے تاں میں دے گریبان پکڑیا بھی تینوں خیر تے ہے۔ جدو یہ گلاں پیر علی نے سن لیاں تے پیر علی مسکرا کے فرماندے نے صحیح آندا ہے، ایک ہی آندا ہے۔ عمر پاک کہنے لگے تسی تائید کر رہے ہو؟ فرمایا ساریاں ہی قرآن چ لکھیاں ہوئیاں نے، یہ 4 گلاں ہی قرآن چ لکھیاں ہوئیاں نے، جویں قرآن نو علی سمجھے ایویں کوئی سمجھ سکیا نہیں۔ تائیوں آپ فرماندے ہوندے سی میں بسم اللہ شریف دے جڑا تھلے نقطہ ہے نا با، ان دی میں تفسیر کراں تے 70 یا 80 ہوں اونٹ بھر دیاں تے پھر بھی تفسیر ختم نہ ہو۔ یہ حضرت علی پاک شیر خدا دا فرمایا، صرف بعد نقطے دی تفسیر کرا، یعنی گویا کہ آدھی تفسیر آپ کر رہے ہیں، بعد نقطہ بھی آپ ہی نے۔ جب عمر پاک نے کیا تسی تائید کر دیتی تے فرمایا ہاں ساریاں گلاں قرآن چ۔ وہ کہنے لگے جی کتھے لکھیاں ہوئیاں نے؟ ہن پیر علی نے قرآن پڑھیا، فرمایا جیڑا اے آندے نے نا کہ مینوں حق چنگا نہیں لگدا، اے ہن سورہ کاف ہے تے قرآن پاک دا اس 27 پارہ ہے۔ پیر علی نے اودے چ قرآن دی آیت پڑھی، اللہ پاک فرماندا ہے وَجَاءَتْ سَكْرَةُ الْمَوْتِ بِالْحَقِّ، موت دی سختی حق ہے۔ اے آندے نے بھی مینوں موت دی سختی چنگی نہیں لگدی، موت آوے تے آرام سکون نال ہی آوے،
ਇਹਦੇ ਤੋਂ ਮੁਰਾਦ ਇਹ ਹੈਗਾ ਤਾਂ ਦੇ ਨੇ ਕਿ ਮੈਨੂੰ ਹੱਕ ਚੰਗਾ। ਤੇ ਜਿਹੜੀ ਇਹਨਾਂ ਇਹ ਗੱਲ ਕੀਤੀ ਵੀ ਜਿਹੜੀ ਸ਼ਾਇਦ ਮੇਰੇ ਕੋਲੇ ਰੱਬ ਕੋਲ ਨਹੀਂ। ਹੁਣ ਪੀਰ ਅਲੀ ਨੇ ਕੁਰਾਨ ਦਾ 30ਵਾਂ ਪਾਰਾ ਪੜਿਆ ਤੇ ਸੂਰਤ ਇਖਲਾਸ ਪੜ੍ਹੀ ਤੇ ਆਪ ਪੜ੍ਹ ਕੇ ਕਹਿੰਦੇ ਨੇ ਅੱਲਾਹ ਪਾਕ ਫਰਮਾਂਦਾ ਹੈ ਕੁਲ ਹੁਵੱਲਾहु अहद अल्लाहु समद लम यलिद वलम यूलद। अल्लाह दा ना मेरी बीवी ते ना मेरे बच्चे। ये आंदा मेरी बीवी भी हैगी है ते मेरे बच्चे भी हैगे ने। दा मतलब है जिहड़ी शायद मेरे कोले रब कोल नहीं। ये हम दो मकाम हो गए। तीजा मकाम पीर अली फरमान लगे कि जेड़ा इन्हें ये आख्या है कि मैं फितने नाल प्यार करना, ये भी कुरान च। ये हुण कुरान दा 28वां पारा जी ते सूरह तगाबुन है। पीर अली कहन लगे अल्लाह पाक फरमांदा इन्नमा अमवालुकुम व औलादुकुम फितना। माल भी फितना है ते औलाद भी फितना है। ये आंदा है भी मैं माल नाल भी प्यार करना ते औलाद नाल भी प्यार करना। मतलब कि मैं फितने नाल प्यार करना। तीन हो गई ते नंबर 4 आप कहने लगे जेड़ा ये आंदे ने यहूदी भी सच्चे ते ईसाई भी सच्चे। फिर पीर अली ने कुरान दा पहला पारा पढ़िया ते सूरतुल बकरा पढ़ी ते पहला पारे दा भी चौथा रकू यानी चौथा वो सलासा शुरू हो रहा है। यानी 3 सलासे पूरे हो गए तो चौथा सलासा शुरू हो रहा है। आपने पढ़िया वकालतिल यहूदु लैसतिन नसारा अला शैइन वकालतिन नसारा लैसतिल यहूदु अला शैइन। यहूदी आंदे ने ईसाई झूठे, ईसाई आंदे ने यहूदी झूठे। ये आप फरमान लगे ये आंदा भी दोवें ही सच्चे ने भी ये सच ही बोलते पहले ना भी यहूदी झूठे वो आंदे ने भी ईसाई झूठे ते दोनों सच बोल रहे ने। जदों पीर अली ने ये कुरान दियां 4 आयतां पढ़ के गल समझाई फिर उमर बोले नसीबा वाले बोलेगा जिहड़ी गलती उमर बोले ते बोल के पता की कहंदे कहन लगे अऊज़ु बिल्लाहि मिन मुअदलतिल्ला अलिय्या लहा। या अल्लाह मैं उस मुश्किल वक्त तू तेरी पनाह मंगना कि उम्र ते मुश्किल वक्त आवे ते मुश्किल कुशा अली ना होवे। ऐसा मुश्किल वक्त उम्र ते ना लियामी कि आवे ते अली ना होवे जी। हाँ मुश्किल वक्त आवे ते नाल मुश्किल कुशा अली भी होवे ते फिर एक बारी नहीं जम जम के आवे जिथे मुश्किल कुशा होवे उते मुश्किल रह सकती ही नहीं। ये उमर पाक वर्गे कह रहे हैं। हुण स्टिकर ते आपां ये छपवा लईए कि मैं नौकर साहबा दा। हाँ जी बोलियां ये बोलिए कि हम नौकर साहबा ते जे नौकर साहबा दा बनना है ते अकीदा भी ते साहबा दा रख ला। बोलिए भाई क्यों भाई उन्हां दा अकीदा ते कि उस वक्त उसी रब दी पनाह मंगने आ कि औखा वक्त आवे ते अली ना होवे। हाँ अली होवे ते फिर औखा वक्त आ भी जावे ते खैर। फिर मैनू कहना पवेगा अल्लाह अल्लाह नबी का घराना ये घराना बराउल बरा है। अल्लाह अल्लाह नबी का घराना ये घराना इसमें हसनैन है फातिमा है। इसमें हसनैन है फातिमा है। इस घराने में मुश्किल कुशा है। इतनी उम्र पाक वर्गे कह रहे हैं कि मैं उस वक्त तो जिन्हें कुरान नु अली समझे। बोलिए भाई इन्हें कोई समझ सकिया नहीं। क्यों मालका कह दिता अली कुरान नाले ते कुरान अली नाले लई यफ्तारी का हत्ता यारिदा अलैहिल हूद। अली और कुरान एक दूसरे से जुदा नहीं होंगे।
حتیٰ کہ حوض کوثر پر جب آئیں گے اس وقت بھی علی اور قرآن اکٹھے آئیں گے۔ علی قرآن، قرآن علی نال۔ اس واسطے جس طرح قرآن و علی پاک سمجھے کوئی سمجھ سکیا۔ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ صحابی رسول نے انہاں دلاں وچ حالات بہتر نہیں سن، حالات بہتر نہیں سن۔ حضرت امیر معاویہ کو ایک مسئلہ آ گیا کہ جڑا خنث ہے، تیجی مخلوق، نہ مرد نہ عورت، ان دی وراثت کی میں تقسیم ہونی۔ حضرت امیر معاویہ نو نہ پتہ لگ گیا، لبیا لیکن نہ لبیا، خط لکھیا پیر علی نو، حالات بہتر نہیں سن، حالات بہتر، لیکن خط لکھیا پیر علی نو اور مسئلہ وچ لکھیا کہ جڑا خنث ہے، مخنث، تیجی مخلوق، ان دی وراثت کی میں تقسیم ہوئے گی۔ پیر علی نے ایک جملے چ پورا جواب دے دیتا، فرمایا پیشاب کے ذریعے۔ پھر اگے وضاحت کی تھی، کہنے لگے جے تے بندے دی طرح پیشاب کردا ہے تے پھر بندے دی طرح وراثت، تے جے عورت دی طرح پیشاب کردا ہے تے پھر عورت دی طرح وراثت۔ اے ہن پیر علی نے جدو جواب بھیجیا تے پھر آدھے سنگیاں ساتھیاں وچ مسکرا کے کہندے نے اللہ دا بڑا شکر ہے مخالف بھی ساڈے کولوں دین دے وچ رہنمائی لیندے نے۔ جنہیں قرآن نو علی سمجھیا کوئی سمجھ سکیا نہیں۔ ایک صاحب آ گیا کہنے لگیا جی او کیڑی چیز ہے جڑی سراپا منہ ہے، سر تو لے کے پیراں تک منہ۔ پیر علی مسکرا کے فرمان لگے اگ۔ او کہنے لگیا جی او کیڑی چیز ہے جڑی سراپا پاؤں ہے، سراپا سر تو لے کے پیراں تک پاؤں۔ پیر علی کہنے لگے ہوا۔ تو پھر بول کے کہنے لگیا حضور او کیڑی چیز ہے جڑی سراپا اکھے، سر تو لے کے پیراں تک اکھے۔ پیر علی مسکرا کے فرمان لگے سورج۔ لاجواب ہو۔ پھر ایک شخص آ گیا تے مولا کائنات مولا علی شیر خدا کرم اللہ تعالی وجہہ الکریم نو کہنے لگیا او دو ہستیاں، او ہستی کڑی جدی نہ ماں تے نہ باپ۔ ادھا تے دوانوں بھی پتہ ہونا کہ کوئی نہیں جی، اللہ دوانوں سلامت رکھے۔ رانا صدیق صاحب زندگی جیو، انہاں کیا حضرت آدم علیہ السلام۔ پھر وہ کہنے لگیا جی او کڑی عورت جدی نہ ماں تے نہ باپ، کون دسے گا؟ آسان جواب ہے، اللہ سلامت رکھے، اما حوا پائی ارشد نے، اما حوا دی نہ ماں تے نہ باپ۔ پھر انہوں نے کیا جی او کڑی ہستی ہے ماں ہے باپ کوئی نہیں، کون دسے گا؟ حضرت عیسیٰ علیہ السلام دی ماں ہے باپ، بولیے کوئی نہیں۔ انہیں ہن بظاہر اپنے ہاں بڑے مشکل ترین سوالات تلاش کیتے سن، لیکن جدو پیر علی اگے آیا تے پیر علی نے فل بدی جواب دیتے تے حیران ہو گیا، اور حیران ہو کے کہنے لگیا واقعی جو نبی پاک نے فرمایا کہ قرآن علی نالے تے علی قرآن نالے او جی بالکل حقیقت عیاں اور واضح ہو۔ تو جس طرح اللہ پاک نے قرآن دی سمجھ بوجھ آپ نو عطا فرمائی سی، کسی دوسری ہستی نو عطا فرما نہیں۔ اچھا ہن یہ بات بھی سمجھن والی ہے، بہت سارے لوگ دعویٰ کرتے ہیں کہ ہم علی والے، تے بہت سارے لوگ یہ دعویٰ کرتے ہیں ہم قرآن والے۔ یہ علیحدہ علیحدہ کیتیاں تے گل نہیں نہ پڑھنی، کیوں بھئی یہ علیحدہ علیحدہ کر لیجیے، علی نو تے قرآن نو تے گل بن جائے گی۔ ہن کئی صرف علی علی قرآن نہیں، اور ماہ رمضان دا کڈا مبارک مہینہ گزر رہا ہے، نہ نماز تراویح ہے تے نہ نماز تراویح چ قرآن ہے، بلکہ آدھے منہ بول کے کہندے نے ساڈی پوری جماعت وچ ہی حافظ قرآن کوئی نہیں، تے جنہ دی پوری جماعت وچ ہی حافظ قرآن کوئی تے قرآن نہ ہوئے اتھے علی کیویں آ سکدے؟ تے بعض ایسے نے آندے نے اسی قرآن بڑا سونا پڑھنے ہیں تے واہ واہ ساڈے ورگا قرآن کسی نے کی پڑھنا ہے، لیکن علی دا نام لئیے تے گھبران لگ پیندے نے۔ آدھے نصیباں تے سانو ناز کرنا چاہیے کہ نہیں کرنا چاہیے؟ دو شکرانے دے نفل بھی پڑھنے چاہیے نے کہ مالکا تیرا شکر ہے اسی قرآن والے بھی ہاں اسی علی والے بھی ہاں، اسی قرآن نو بھی مننے اسی علی نو بھی کرنے۔
ہن قرآن نو جوڑیا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے علی نال، تے کڈے افسوس دی گل ہے تے کڈے دکھ دی گل ہے کہ سال بھر تے اسی نعرے لائیے نعرہ حیدری تے علی مولا جانے یا علی وغیرہ وغیرہ، سال بھر تے اسی لائیے نعرے تے ایک دن بھی قرآن پڑھن دی توفیق نہ ملے، اس تو وڈی دکھ والی تے افسوس والی کیڑی گل ہے؟ ہونا یہ چاہیے سی کہ جی اسی علی پاک دے نال محبت تے انہاں دے نعرے تے انہاں دے دم بھرنے ہاں، ہونا یہ چاہیے سی کہ ساری زندگی دا کوئی دن بھی قرآن دی تلاوت تو خالی نہ جائے۔ ہن کی گزر ہے؟ میں جی ہے قرآن نہیں پڑھیا ہویا، چلو بھی تو قرآن نہیں پڑھیا ہویا تے جڑی پہلی حدیث پاک سنائی گئی النظر الی القرآن عبادت، قرآن دی زیارت کرنا بھی عبادت ہے۔ چلو آپ یہ حدیث پلے بن لیے، کم از کم ہر روز قرآن کھولیے زیارت ہی کر لیے، چم لیے، اور قرآن پاک انہوں بوسہ دینا حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ کی سنت مبارک ہے، آپ قرآن پاک کو چمتے ہوں گے سے اور کم از کم اس حدیث پاک تو عمل کر لیے۔ حضور نے جو قرآن نو علی نال جوڑیا تے علی نو قرآن نال جوڑا ہے تے ملنگ کلا علی تک تے نہ رہے، قرآن والے بھی آ۔ دوسری چیز جڑی بڑی خاص ہے وہ یہ وے کہ اس خاندان دا مرکز محور جو اللہ پاک نے قرآن پاک چ بیان فرمایا نا وہ ہے طہارت، پاک دامنی، صفائی ستھرائی۔ قرآن دے وچ اللہ پاک نے انہاں نوں پاک کر چھڈیا تے کڈے افسوس دی گل ہے تے کڈے دکھ دی گل ہے کہ وہ ہستیاں تے ہن پاک صاف تے صفائی ستھرائی والیاں تے انہاں دے پیشوا تے انہاں دے منن والے اور ہن نشے دی حالت چ، کدے چرس تے کدے بوٹی تے کدے بھنگ تے کدے شراب، وہ پلیت رہن۔ اللہ پاک نے انہاں ہستیاں نوں پاک بنایا ہے تے جے اسی انہاں دا نام لینے ہاں تے پھر سانوں چاہیے انہاں دیاں عادتاں تے انہاں دے خصائل بھی اسی اپنا لیں، انہاں دا نام لیوا انہاں نوں منن والا کدے بھی انہاں چیزاں دے قریب جا سکدا نہیں۔ اور تیسری چیز بڑی اہم ہے، آپ دی چونکہ شہادت ہے 21 رمضان شریف نو، آپ دی ولادت بھی اللہ دے گھر چ ہوئی اور آپ دی شہادت بھی اللہ دے گھر چ۔ اتھوں کی نتیجہ نکلیا کہ جڑا انہاں دا نام لیوا ہوگے نا، انہاں دے منن والا ہوگے، اودا زیادہ وقت بھی مسجد وچ گزرنا چاہیے۔ اور آپ دا فرمان مبارک بھی ہے، آپ فرماندے نے لو خیرت بین المسجد والجنت لاخترت المسجد، جے قیامت والے دن اللہ پاک مینوں دے نا اختیار، علی پاک آندے نے کہ اے علی پاک جنت چ جانا ہے کہ مسجد چ جانا ہے، تے علی پاک کہندے نے میں اللہ دی بارگاہ وچ عرض کراں میں تے مسجد چ جانا ہے، کیونکہ جنت چ جانا میری مرضی تے میری خواہش ہے، جنت چ جاواں تے میں راضی ہوواں گا، ہاں جے مسجد کی طرف جاواں تے رب راضی ہوئے گا۔ سانو اپنی رضا مقصود نہیں ہے کہ سانو رب دی رضا مقصود ہے۔ وہ ہستی فرما رہی ہے جنہ کا نام حضرت علی مرتضی شیر خدا حیدر کرار کرم اللہ تعالی وجہہ الکریم، آپ فرما دے کہ میں مسجد نو ترجیح دیا۔ اور مسجد بارے کنیاں حدیثاں نے، المؤمن فی المسجد کالسمک فی الماء، مسجد مومن دے وچ انج چین پاندا ہے جویں مچھلی پانی وچ چین پاندی۔ المنافق فی المسجد کالطیر فی القفص، منافق مسجد دے وچ ایویں بے چین ہو جاندا ہے جویں پرندہ پنجرے وچ ہو جاندا ہے۔ ہن بھی ہر ایک آدیا دے دلاں دے حالات جاندا ہے، میرے کول تے کوئی ایسا دعویٰ نہیں تے نہ میں دس سکنا بھی وہ فلاں دے اندر کی ہے تے فلاں دے اندر کی ہے، بلکہ میں تے کہندا ہوندا بھی بندیاں نے بنینا پائیاں ہوندیاں نے، مینوں تے بنین دا بھی پتہ نہیں لگنا بھی انہیں بازواں والی پائی کہ بازواں تو یہ بندیاں دی میاں دعوے نو آندے میں اون دے اندر وڑ کے ویکھ لیا وہ دے اندر کی ہے، وڑ گیا ہمیں گا بھی سانو تو بنین دا نہیں پتہ لگتا بھی بنین نے نہیں کری پائی، اندر دا کی پتہ۔ ہن اندر دا کی کفیت ہے جدو اسی اللہ دے گھر وچ آ جانے مسجد دے وچ، یہ ہر بندہ آپ بہتر جاندا ہے کہ میں مسجد چاہنا تو میرے میں دل اڑدا ہے، یہ اڈاریاں ماردا ہے بھی باہر چلیے باہر چلیے باہر چلیے، وہ کس کیٹاگری تے کھڑا ہے؟
وہ انج جس طرح پرندہ پنجرے وچ تے جڑا مسجد چ آ کے سکون پاوے تے ساری تھکن ہی اتر جاوے تے ساریاں تکلیفاں دور ہو جان، او کس کیٹاگری تے کھڑا ہے؟ وہ اس کیٹاگری تے جدے بارے حضور فرماندے نے مومن مسجد دے وچ ایویں چین پاندا ہے جویں مچھلی پانی میں چین پاتی ہے۔ تو حضرت علی مرتضیٰ شیر خدا کرم اللہ تعالی وجہہ الکریم آپ دا دم بھرن والی محبت کرنے والے چاہیے کہ مسجد نال یاری لگا لے، جدی مسجد نال یاری ہوتی علی شیر خدا دے نال بھی یاری، اور جڑا مسجد تو دور ہے انج بھاویں جویں مرضی انہاں دے نام الاپدا ہے تے نام جپدا ہے، وہ حقیقت دے وچ انہاں ہستیاں تو بھی دور ہے، کیونکہ آپ نوں مسجد نال بڑی محبت ہے، بڑا پیار سی۔ بلکہ اس خاندان تو تے صدقے جائیے، حضرت امام زین العابدین دے بیٹے نو فرمان لگی امام باقر پاک نو کہ پتر میرا دل کردا ہے کہ میں نماز دے واسطے لباس ہی علیحدہ بنواواں، جدو صرف نماز پڑھا ادو لباس پہنا، جدو نماز پڑھ لواں تو ادو لباس اتار دے۔ تے بیٹا امام باقر کہنے لگے ابو جانے تے کی وجہ ہے؟ اکھے پتر جدو واش روم جائیدا نا، واش روم تے واش روم دے وچ مکھیاں بہندیاں نے تے پھر او مکھیاں اڑ کے کپڑیاں تے بہندیاں نے، او جدو اڑ کے کپڑیاں تے بہندیاں نے تے میرا دل نہیں کردا پھر کہ انہاں کپڑیاں نال نماز پڑھی۔ اے خاندان تے ایڈی کو مہارت تے اینی کو فہم و فراست رکھن والا ہے، کہندے نے میرا پتر دل کردا ہے کہ نماز دے واسطے میں لباس ہی الگ سلوا کے رکھاں۔ انہاں دی نماز نال مسجد نال اینی محبت ہے، اتنا پیار سی، تے سانوں بھی چاہیے کہ اسی انہاں دی محبت اور انہاں دی پیار دے وچ دم بھریے، مسجد نال یاری لگا لئیے، اپنے آپ کو پاک صاف رکھیے، قرآن دے نال اپنے آپ کو جوڑ لئیے، کیونکہ اللہ پاک نے اس خاندان نو قرآن دے نال جوڑ چھڑیا سی۔ اللہ پاک حاضری قبول فرمائے۔ انشاءاللہ جی اگلا جمعہ شریف رمضان شریف جو ہویا تے وہ بھی ذکر مولا کائنات دا ہی ہوئے گا۔ اللہ پاک سانو عمل دی توفیق